نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وذکر فإن الذکر تنفع المؤمنین قد قال اللہ تعالی فی مقام آخر فآمنوا باللہ ورسولہ والنور الذی انزلنا صدق اللہ مولانا العظیم۔ برکت واسطے درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم آپ دا فرمان پاک ہے، حضور فرماندے نے میں انہاں پتھراں نو بھی پہچاننا ہے جو میرے تے درود پڑھیا کردے نے۔ درود پڑھنا حکم خداوندی ہے، اور اہل سنت و جماعت دی محافل دی یہ خوبی اور حسن ہے کہ ساڈے ہاں درود جدوں بھی پڑھیا جاندا ہے وہ کسے نو ساڑن واسطے نہیں بلکہ کلیجہ ٹھارن واسطے پڑھیا جاندا ہے۔ درود پڑھن دے بہت سارے مقاصد نے۔ ایک مقصد ایسا ہے کہ جس نو صرف عشاق جاندے نے کہ درود پڑھیے تو پتہ چلدا ہے کہ شہد وچ بھی اتنا میٹھا نہیں جتنا رب نے محمد نام دے اندر میٹھا رکھ دیتا ہے۔ ان کا نام لبوں پر آئے میٹھا میٹھا منہ ہو جائے، تو ذرا اپنا منہ میٹھا کرن واسطے با آواز بلند ایک دفعہ پھر درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک۔ سارے عالم کی مٹی میں جلوہ فگن جتنے ذرے ہیں اتنے درود آپ پر۔ سارے عالم کی مٹی میں جلوہ فگن جتنے ذرے ہیں اتنے درود آپ پر۔ چشم انسان سے اشکوں کے ٹپکے ہوئے جتنے قطرے ہیں اتنے درود آپ پر۔ باغ کونین کے سارے اشجار میں جتنے پتے ہیں اتنے درود آپ پر۔ آسماں کے دوشالے میں ٹانکے ہوئے جتنے تارے ہیں اتنے درود آپ پر۔ ساری تقریر و تحریر و انسان میں رب کونین کے سارے قرآن میں جتنے حرف ہیں اور ہر حرف کے جتنے نقطے ہیں اتنے درود آپ پر۔ زینت محفل فیض یافتہ مشائخ ڈھوڈا شریف صوفی باصفا حضرت غلام محی الدین قادری زیدہ مجدہ، عالی مرتبت معزز علماء کرام، حاضرین محفل، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ انتہائی محبت فرمان والے بھائی جناب حافظ قاری شہزاد صاحب نے بڑی شفقت فرماندیاں یہ حکم فرمایا کہ مرکزی جامعہ مسجد نورانی قلعہ اسلام نگر دے اندر مشائخ ڈھوڈا شریف دا عرس پاک منایا جا رہا ہے، اور خواہش ہے کہ تو حاضر ہو تاکہ حضور دے غلاماں تک حضور دی محبت و شریعت دا پیغام پہنچایا جا سکے۔ میرے کریم مالک نے بڑا ہی کرم فرمایا کہ جو وعدہ کیتا سی اس دے مطابق حاضری دی توفیق نصیب ہوئی۔ حضرت علامہ مولانا عمر شہزاد صاحب، بزم قادریہ قلعہ اسلام نگر دے تمام اراکین، سب نو مبارکباد پیش کردہ ہیں کہ ایسی محفل دا اہتمام فرمایا۔ اللہ کریم دارین دی عزتاں اور برکتاں عطا فرمائے۔ آپ توجہ فرماؤ گے، میں نے چند ایک باتاں عرض کرنیاں نے۔ کافی دیر تو محفل شروع ہے، آپ حضرات نے یقیناً حسین انداز نقابت حضور دی محبت وچ ڈب کے قرآن دی تلاوت اور سرکار دیاں نعتاں سماعت فرمائیاں۔ چند ایک باتاں میں نے عرض کرنیاں نے تاکہ
جو پیغام میں لے کے آیا ہے وہ آپ حضرات تک پہنچایا جا سکے۔ اللہ کریم میری زبان تے کلمت الحق نو جاری فرمائے۔ حضرات گرامی، ڈوڈا شریف دی دھرتی ایک ایسی رحمتاں اور برکتاں والی دھرتی ہے کہ جس دھرتی تے ایک ایسا میخانہ قائم ہے کہ جس میخانے تو میں پین والا مکین گنبد خضرا دے نال اپنی نسبت بحال کر لیندا ہے۔ یہ آستانہ ہے کہ جتھے صرف مرید ہی نہیں کیتا جاندا بلکہ مرید کر کے مصطفیٰ کریم دی شریعت دا عامل بھی بنا دیتا جاندا ہے۔ یہ آستانہ ہے کہ جتھے آن والا اگر مرد ہے تو اس نو صدیق و فاروق اور عثمان و علی دا طریقہ بھی سکھایا جاندہ ہے، اور آن والی اگر کوئی بچی ہے تو کسے نو کردار فاطمہ سکھایا جاندہ ہے اور کسے نو کردار عائشہ سکھایا جاندہ ہے۔ اس آستانے تے ایک ایسا ادارہ بھی قائم ہے کہ جتھے قالا قالا رسول اللہ دیاں صداواں بلند ہوندیاں نے، اور یہ ایسا آستانہ ہے کہ جس دے نمک خاراں وچ دیکھیا جائے تو بڑے بڑے علماء، بڑے بڑے مناظر، میں صرف مولانا ضیاء اللہ قادری سیال کوٹی دا نام ہی لے دیاں تے او ہی سب تے بھاری ہو جاندہ ہے۔ وہ ایسا فرد تیار کیتا سی اس آستانے نے، ایسا شیر پیدا کیتا سی اس آستانے نے کہ پھر کسی میدان وچ بھی نہ او دا قدم ڈگ مگایا ہے، نہ او دے متھے تے کدی پسینہ آیا ہے۔ تو اس آستانے دا فیضان ہی ایسا ہے۔ بہت ساریاں فیکٹریاں نے، بہت سارے کارخانے نے، ہر ایک دا اپنا اپنا ایک دعویٰ ہوندا ہے۔ کوئی کہندا ہے لکڑی لے آ دیو اسی تانوں فرنیچر بنا دیاں گے، کوئی کہندا ہے ساڈے کول تسی دھاگا لے کے آؤ تو اسی کپڑا بنا دیاں گے، کوئی کہندا ہے کپڑا لے کے آؤ تو تہاڈی مرضی دے تانوں کپڑے سی کے دیاں گے، کوئی کہندا ہے لوہا لے کے آؤ تے اپنی مرضی نال جو بنوانا ہے او بنوا کے لے جاؤ، کوئی کہندا ہے کہ جو چیز تساں نے بنوانی ہے سانوں دسو اسی او بنا کے دیندے ہاں، کوئی کہندا ہے کہ تسی کاٹن لے کے آؤ، روئی لے کے آؤ تو اپنی مرضی نال جو تساں بنوانا ہے اسی تانوں او بنا دیندے ہاں۔ لیکن ٹوڈا شریف دی دھرتی تو ایک ہی پیغام بلند ہویا جو حضرت مولانا پیر محمد شفیع قادری نے بھی بلند کیتا اور پیر محمد احمد قادری نے بھی بلند کیتا کہ اساں او کارخانہ قائم کر دیتا ہے، پتر تسی لے کے آؤ محمد دا غلام اسی بنا دیندے ہاں، بیٹی تسی لے کے آؤ عائشہ دی کنیز اسی بنا دیندے ہاں۔ جدو اس آستانے دے نال وابستہ ہو جاؤ گے تو پھر نظر بیک نہیں سکے گی، نظر تہاڈی ہوے گی، وچ جلوے ودھا دے مکھڑے دے ہون گے، دل تہاڈا ہوے گا، وچ خیال مدینے والے دا ہوے گا۔ ایسی تربیت کر دیتی جائے گی کہ کسی دا بھی حسد نہیں سکھایا جائے گا۔ اس آستانے دا قادری علی دا ملنگ بھی نظر آئے گا، ابو بکر دا دیوانہ بھی نظر آئے گا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، جیوے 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 جیوے، سونا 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 آستانہ علیہ قادریہ قاسمیہ ڈوڈا شریف، آستانہ علیہ قادریہ قاسمیہ ڈوڈا شریف، جیوے جیوے۔ پھر ایو آستانہ ہے کہ جس آستانے دے نال اگر کوئی سچے دلوں وابستہ ہو جائے، ساڑھے ہاں نا کلام بھی لوگ اپنی مرضی دا تبدیل کر لیندے نے۔ وہ کسے نے کہا سی کہ مالی باغ دی راکھی کردہ پھل کچے ہون یا پکے، پیر مریداں دے سر تے رہندا جھوٹے ہون یا سچے۔ ہن جڑے جھوٹے سن انہاں غریباں اپنی مرضی نال تبدیل کر لیا، وہ جھوٹیاں نو نبی نہیں پسند کردا تے پیر کتھوں پسند کردا ہے؟ جھوٹے نو تے میرا خدا بھی نہیں پسند کردا۔ نا نا، لکھن والے لکھیا سی مالی باغ دی راکھی کردا پھل کچے ہون یا پکے، پیر مریداں دے سر تے رہندا نیتو ہون جے سچے۔ وہ نیت کامل ہونی چاہیے، اندروں بندہ سچا ہونا چاہیے۔ میں قسم دے نالے بات کہہ رہے ہیں کہ اگر بندہ اندروں مخلص ہوئے اور پیر بھی کامل ہوئے تو ادھر ہاتھ پیر دے ہاتھ وچ جاندا ہے، ادھر پیر ہاتھ محمد دے ہاتھ وچ پکڑا دیندا ہے۔
حضرت شہنشاہ نقشبند دن دے وقت جیڑا آپ دی بیعت کردا سی راتی خواب وچ انہوں حضور آ کے مبارک دیندے سن. راتی خواب وچ حضور مبارک دیندے سن. وہ بڑا چنگا تینوں در مل گیا ہے. اج تو غالباً 15 سال پہلے دی بات ہے یا 14 سال ہو گئے ہون گے. اسی گجرات دا ایک علاقہ ہے, ہن مینوں نام یاد نہیں, میں اتھے بیان واسطے آیا تو بزرگاں دا نام بھی اس وقت مینوں یاد نہیں. وہ کہن لگے کہ حضرت جی نا میں پہلی عمر تے ایویں گزار دیتی تے پھر ایک لو لگی تو میں مرید ہو گیا حضرت پیر محمد احمد قادری دا. تے جدوں میں بیعت ہویا نا تو میں عجیب انداز وچ دیکھ رہا سا کہ پیر بیعت تو کیتا ہے پر وہ دی نظر میری جیب تے نہیں. میرے دادا جی نے ایک بڑی پیاری بات فرماندے سن. تاج العلماء شیر پنجاب مولانا محمد تاج رسول چشتی نظامی توسوی رحمت اللہ تعالی علیہ فرماندے سن نا پیر دی نظر ہوندی سی دل تے مرید ہو گئے بڑے سیانے انہاں دل تے جیب رکھوا کے تے وچ بٹوا نوٹاں نال بھر کے رکھ لیا. ہن بٹوے تک نظر راندی اگے جاندی نہیں. کوئی ایسا پیر پکڑ جدی نظر بٹوے تے نہ ہو, کوئی ایسا پیر پکڑ جیڑا مریداں دا بھکھا نہ ہوئے. علامہ ڈاکٹر طاہر القادری صاحب دی ایک بات مینوں بڑی پسند ہے. وہ کہندے نے میرے کولو کسے پوچھیا پیر کامل دی نشانی کی ہے, میں آکھیا جنوں مریداں دی تلاش نہ ہوئے. اج کل بندے کرائے تے رکھے جاندے نے, تساں جھوٹیاں کرامتاں بنا بنا کے پیش کرنیاں نے. او جھوٹیاں کرامتاں نہیں, او کرامت انہوں کیا جاندا ہے, پیری انہوں کیا جاندا ہے. پیر محمد احمد جدوں عمرے واسطے جان اور جدہ ایئرپورٹ تے اترن تے اگے ایک بندہ ایسا کھڑا ہوئے جنوں کدی ویکھیا ہی نہیں پہلے تے انہیں ہاتھ چومے گل وچ ہار پایا تو کیا میں تینوں نہیں جاندا تو مینوں نہیں جاندا تے پھر ہار تے پھول تے ہاتھ چومن. انہیں کیا جی میں رہندا ایتھے عرب وچ ہاں, مینوں راتی حضور دی زیارت ہوئی ہے. حضور فرماندے نے میرا ایک مہمان آ رہا ہے, جا ادا استقبال کر. وہ پیر ایسا ہونا چاہیے یار, شیخ ایسا ہونا چاہیے, تیرا تعلق ایسے بندے نال ہونا چاہیے جو پاویں تھوڑا جیا وقت گزار کے جاوے مگر قیامت تک تو ماں پین کوئی محمد دا دیوانہ رہ کے گیا. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ حیدری, آدم علیہ قاسم گڈا شریف, فیضان گڈا شریف, تاجر گڈا شریف, دیوے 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 دیوے. اج کل تے او جناب کرائے تے بندے رکھے جاندے نے, کرامتاں بناؤ تے اے کرو تے او کرو, اور پھر جھوٹیاں کرامتاں بندیاں نے. او ساڈے پیراں کٹے چو دودھ کڈے ہے تے جیڑا کٹے چو نکلیا سی او پیتا کس سی؟ بھائی جگہ ناپاک ہے تو پاک چیز نکل کس طرح سکتی ہے؟ اسانے کرامت سمجھیے ہی نہیں. کٹیاں تو دودھ کڈنا کرامت نہیں ہوندا, بے نمازیاں نو مصلے تے لے کے آنا انہوں کرامت کیا جاندا ہے. دل دی اندر کنجریاں دی محبت ہوئے مگر پیر دل ستھرا کر کے اندر محمد دی جلوہ گری کر دے وے, کرامت اس نو کیا جاندا ہے. وہ کہندے نے کہ میں بیعت ہویا تے پیراں ہی کی گل کیتی, پتر جے میرا پیر بنے ہو, میرے مرید بنے ہو نا, نماز نہیں چھڑنی, نماز نہیں ہو چھڑنی. یہ بات سارے منن گے کہ ڈوڈا شریف دے مرید نمازی بڑے پکے ہوندے نے. او بھائی جس آستانے تے رمضان دے آخری 10 دن رکھ کے تے دلان دی دنیا ستھری کر کے تے دل وچ رب نال تعلق دے جذبات رکھ دیتے جان, اس تو بہتر بھی ہے کوئی جگہ کہ جتھے تہاڈی تربیت ہوئے. تو نماز نہیں چھڑنی. مینوں کہن لگے میں وعدہ کر لیا, نماز پڑھنی شروع کر دیتی. حضرت جی 2-4 ہفتے گزرے نہ تے میری 1-2 نمازاں رہ گئیاں, دن دیاں 1-2 نمازاں رہ گئیاں. میں اپنے بستر تے لیٹیا, میں سو گیا.
میری خواب وچ نہ پیر محمد احمد ہوری آئے اور چہرہ بڑا پریشان پریشان ہے تے میرے وال ویکھ کے مسلح ہاتھ وچ پکڑیا ہے تو وچھا کے کہندے نے پتر جے مینوں خوش کرنا ہی نہ تے مسلح آباد رکھیں، یہ مسلح ویران ہو گیا تو میں خوش نہیں رہاں گا۔ ایو لوگ ہوندے نے کہ جو مریداں دی اصلاح کردے نے، ایو لوگ ہوندے نے جو اپنے کول آن والیاں دا تعلق مکین گنبد خضرا دے نال جوڑ دیندے نے، ایو لوگ ہوندے نے جنہاں نال ملن والے ساری زندگی پھر اعلان کر کے کہندے نے ہویاں کرم نوازیاں بڑیاں نے چنگیاں سنگ اکھیاں لڑیاں نے، ہویاں کرم نوازیاں بڑیاں نے چنگیاں سنگ اکھیاں لڑیاں نے، روے وسدا دوارا مرشد دا جنہیں پا کے خیر رجا چھڑیا۔ اتھے لوگ مرید تلاش او کردے نے جڑے سانو رجان، مگر یہ آستانہ او مرید تلاش کردہ جو روحانیت دے پھکے ہون انہاں نو رجا دیتا جائے۔ میں نے قرآن کریم فرقان حمید دے جو الفاظ دو مختلف مقامات تو تلاوت کیتے نے تساں ذرا ادھر توجہ کرنی ہے۔ اللہ کریم نے ارشاد فرمایا وذکر، اور نصیحت کرو، فإن الذکر تنفع المؤمنین، کیونکہ نصیحت مومن نو فائدہ دیندی ہے۔ نصیحت مومن نو، اج اسی نا نصیحت سننا نہیں چاہتے، اج ساڑیاں محفلاں پوری پوری رات دیاں نے مگر ایسیاں نے کہ سمجھ کچھ نہیں آندا۔ ایک بات میں کرن لگا بڑی توجہ نال ذرا تساں نے سننی ہے، یہ جو تہاڈا قلعہ اسلام نگر ہے ادھے سارے اسلام والے ہی رہندے نے نا، کوئی یہودی تے نہیں رہندا، کوئی عیسائی سکھ یا ہندو، سارے اسلام والے رہندے نے نا۔ ناراض نہ ہوئے ہو، بس میں ایک سوچ واسطے ایک بات کرن لگا ہے۔ پورا پنڈ مسلمانہ دا ہے اور نہ بھی ادھا اسلام دا قلعہ ہے۔ سوال یہ ہے کہ فجر دے وقت مسجد دس دی ہے کہ اسلام دا قلعہ ہے؟ ایک بات سوچن والی ہے نا کہ عشاء دے وقت تسی ایتھے آئے ہون تک ساڑھے ہانا نقیب نعت خان اور خطیب او چاندے نے بس ساڑھا زور کٹ لگے تے اس مائک دا تے ساؤنڈ دا زیادہ لگے، پھر کہندے نے ذرا ایکو کھول، لوگ کہندے نے بھائی جناب سمجھ پاویں آئیے کہ نہیں آئی پر مولوی زور بڑا لائے۔ ساڑی محفل دی کامیابی یہی ہے، اور جس معاشرہ دے اندر ویسے بھی محفل سنان واسطے لالچ دینا پوے، محفل سنان واسطے اسی لالچ دے کے بندے بلانے ہیں۔ بڑی معذرت دے نال میں پھر عرض کر رہے ہیں، یہ 12 موبائل لالچ دے کے بندے بلائے گئے۔ کوئی ایک محفل سال وچ ایسی بھی رکھو جدے وچ لنگر بھی نہ ہوئے، جدے وچ ساؤنڈ سسٹم بھی نہ ہوئے، مسجد دا اپنا سپیکر ہوئے، پھر بندیاں نو بلاؤ، پھر پتہ چلے لنگر پیچھے کتنے آئے سن تے مصطفیٰ دے ذکر پیچھے کتنے آئے۔ بڑے دکھ نال بات کہنی پہندی ہے یار، مجمع لالچ پیچھے سنن آیا ہے، خطیب نعت خان لالچ پیچھے سنان آئے نے۔ ایک دفعہ خدمت اچھی کر کے نہ ویکھو تو پھر اگلی واری دعوت دے ہوئے ہو۔
کوئی تے ایسا بلاؤ جڑا مخلص ہوگے. شیخ الحدیث و تفسیر حضرت علامہ مولانا محمد اشرف سیالوی رحمت اللہ تعالی علیہ، آپ دی زبان تو میں نے خود یہ واقعہ سنیا. آپ فرماندے سن کہ مکان شریف وادی سون سکیسر وچ ایک علاقہ ہے مکان شریف، اتھے دے بہت بڑے علامۃ العصر مولانا عزیز احمد رحمت اللہ تعالی علیہ، آپ سیال شریف دے خلفاء وچوں بھی سن. آپ فرماندے نے میں پڑھدا ساں فیصلہ آباد حضور محدث اعظم پاکستان کو، زبان پہ بار الہ یہ کس کا نام آیا کہ میری نطق نے بوسے میری زبان کے لیے. فرماندے نے میں طالب علم سا پڑھدا سا تو کسی آدمی نے اپنے علاقے واسطے کیا کہ محفل میلاد کرانی ہے تو اگر تسی تشریف لے آئے ہو، تو آپ نے فرمایا میں آ جاواں گا. عزیز احمد صاحب رحمت اللہ علیہ فرماندے نے میں طالب علم سا، مینوں حضرت نال لے گئے، اسی بس تے بیٹھ کے گئے اور اتھے پہنچے تو ایک کمرے چ بٹھا دیتا گیا. کھانا سادہ جی سی، کوئی بھجے ہوئے مرغے نہیں سن. پھر مسجد بھی چلے گئے اور اتھے بیان حضرت صاحب نے 2-2.5 گھنٹے کیتا، اور جدوں محفل ختم ہوئی نا تو بلان والا کدھرے غائب ہو گیا. بلان والا کدھرے غائب ہو گیا. ساڈے ہاں نا اکثر لوگ اسی طرح کرتے ہیں. اج جو علماء کہندے نے نا میں اتنے پیسے لینے نے، غلطی انہاں دی بھی نہیں. اس قوم دا مزاج ایسا ہے جیڑا خطیب نہ منگے نا بعض دفعہ انہوں لفافے چ نوٹ بھی نقلی پا کے دے دیتے جاندے نے. میں بڑی ذمہ داری نال ایک بات کہہ رہے ہیں، میری جیب وچ اجے بھی ایسے نوٹ پے نے جو لفافے چ پا کے مینوں دتے گئے نہیں، اور انہوں نے بینک بھی قبول نہیں کر رہا. بینک بھی انہوں نے قبول نہیں کر رہا. ایسے نوٹ نے، اور جڑے اسی وجہ تو کیا جاندہ ہے جی 50,000 پہلی اکاؤنٹ وچ بھیج دیو، کیونکہ ایک قوم اے رب دے نام تے بھی دھوکا دیندی ہے. جتھے دا لگدا ہے قوم اتھے دھوکا کردی ہے، کیونکہ ایک قوم اندروں رب دی بھی نہیں بنی، اندروں نبی دی بھی نہیں بنی، اندروں قرآن دی بھی نہیں بنی. اگر اسی اندروں نبی دے بنے ہوں دے تو پھر ہر زبان ابو بکر دی صداقت والی ہوں دی. اگر اسی اندروں نبی دے بنے ہوں دے تو ہر انسان عمر دی طرح عدل و انصاف کردا. اگر اسی نبی دے بنے ہوں دے تو ہر اکھ عثمان دے حیاتی خیرات والی ہوں دی. اگر اسی نبی دے بنے ہوں دے، علی کوڑے تے بندیاں قرآن پڑھے، فاطمہ چکی چلاندیاں قرآن پڑھے، حسین نیزے تے چڑھ کے قرآن پڑھے، اور تیرے گھر قرآن کھلیا ہی کدی نہیں، پھر کی فائدہ ہے کوئی احمد شاہ جیسا کوئی پیر محمد احمد جیسا بندہ پکڑ جو تیرا رابطہ مصطفیٰ دے قرآن نال بھی کر دے وے اور مدینے دے سلطان نال بھی کر دے وے. اتھے مزاج ایسے بن گئے نے. ایک دیہات دا کسان غریب، بچے سن، خرچے نہیں چل دے، بیوی نو کہندا ہے کہ تھوڑی جی تو میرے نال نہ مدد کر تاکہ گھر دا نظام چلے. انہیں کیا تسی دسو صحیح میں کی کراں؟ کہن لگا ایسا کر کے تو نہ مکھن بڑا، جانور اپنے نے اسی دودھ پی جانے ہاں، لسی بنا کے دے دینے ہاں، تو نہ مکھن بڑا. میں شہر جا کے دکاندار نال گل کرنا ہے، خالص شے اتھے نہیں لبدی. جدوں اسی خالص چیز دیاں گے، جس معاشرہ دے اندر اسی ساڑے ملک دے اندر کئی دکانہ تے نا دودھ دے ریٹ 2-3 لکھے ہوندے نے. ایک لکھیا ہوندہ ہے خالص دودھ اتنے دا، اتے لکھیا ہوندہ ہے اللہ دی قسم خالص دودھ او اتنے دا. عجیب بات ہے یار، تو خالص چیز نہیں ملتی. آیا اور آ کے کہن لگا شہر دے دکاندار نو کہ اگر میں خالص مکھن لے کے آواں گارنٹی والا ہوئے گا. اس نے کیا خالص چیز دی تو بڑی طلب ہے. کہن لگا میں کلو دے پیڑے بنا کے لے آواں گا، بدلے وچ نا جتنا مکھن ہویا جتنے پیسے ہوئے میں کدی پیسے لے جاواں گا، کدی گھر دا سودا لے جاواں گا. انہیں کیا ٹھیک ہے، تو مکھن اور کسے نو نہیں دینا، تو مینوں ہی دینا. گل بات ہو گئی. کسان جان لگیاں کہندا ہے کہ 1 کلو چینی تول دے. انہیں 1 کلو چینی تولی،
ਛਾਪਰ ਵਿੱਚ ਪਾ ਲਈ, ਗੱਡ ਮਾਰ ਲਈ, ਪੈਸੇ ਦੇ ਦਿੱਤੇ, ਚਲਾ ਗਿਆ। ਕਦੀ 2 ਹਫ਼ਤੇ ਬਾਅਦ ਆਵੇ, ਕਦੀ ਹਫ਼ਤੇ ਬਾਅਦ ਆਵੇ, ਕਦੀ 2 ਕਿਲੋ ਮੱਖਣ, ਕਦੀ 5 ਕਿਲੋ ਮੱਖਣ, ਕਦੀ 10 ਕਿਲੋ ਮੱਖਣ, ਜਿਤਨਾ 1-1 ਕਿਲੋ ਦਾ ਪੇੜਾ ਹੁੰਦਾ ਸੀ। दुकानदार ने बेचना शुरू कर दिता, डिमांड बढ़ गई, बड़ी खालिस चीज है, बड़ी अच्छी चीज है। एक दिन दुकानदार फारग बैठा सी, सामने मक्खण दा एक पेड़ा पिया सी, उन्हें चुक के तराजू ते रखिया, तोलां ते सही। जदों तराजू ते रखिया तो अखां फटियां दियां फटियां। ये ते 900 ग्राम दा पेड़ा, किलो होंदा 1000 ग्राम दा। जो फ्रिज विच पे सन वो भी निकाले, एक पेड़ा तोलिया तो हर पेड़ा 900 ग्राम दा। मैं कितने अरसे तो दे कोलों मक्खन लै रहे हैं, मैं उस ते यकीन करदा रहा और मैनू इतना धोखा देंदा रहा कि हर पेड़े चो 100 ग्राम कम और पैसे पूरे लैके जांदे। 2-4 दिन गुजरे, गरीब किसान मक्खन लैके आया। अज लबो लेजा बदलिया होया सी, अज जुबान ते बड़े सख्त लफज सन। दुकानदार ने गिरेबान पकड़ के किया, पहले जो मक्खन लेके आया जरा इधर लेके आ। तोले तो हर पेड़ा 900 ग्राम दा। उसने किया, देखी तू कितना फराडी है, मैं तेनू हुजूर दा गुलाम समझ के, मुसलमान भाई समझ के यकीन किया और तू इतना धोखा देंदा रहे हैं कि तू पूरा तोल के भी नहीं ले आंदा। हर पेड़े चो 100 ग्राम कम और पैसे तू ज्यादा पूरे लेंदा रहे हैं। जदों बहुत सारियां बातां एक सांस विच कह चुका तो गरीब किसान ने ना गिरेबान छुड़वा के किया, हौसले नाल मेरी गल तो सुन। याद है जदों तेरा मेरा मुआदा होया सी, मैं मक्खन ले आवांगा ते तू लवेंगा ते मैं ले जावांगा पैसे या घर दा सौदा। उन्हें किया, याद है? तो कहने लगा, ये भी याद होवेगा ना, तेरे कोलों 1 किलो चीनी तुलवा के लै गया सी। मैं घर विच गुड़ इस्तेमाल करदा, मेरे बच्चे गुड़ खांदे ने, चीनी असी खांदे ही नहीं। वो किलो चीनी तुलवा के तां लै गया सां। मैं गरीब बंदा, मेरे कोल तोल दे पत्थर नहीं सन, तो मैं तेरे कोलों ही तुलवा के लै गया। घर जदों पेड़ा बनदा ना, एक पासे मैं पेड़ा मक्खण दा रखदा, दूजे पासे तेरी दित्ती किलो चीनी पिया रखदा। ओ बेगैरत, जद तू ही पूरा नहीं सी दिता तो वापस किस तरह पूरा आ सकता है? हर बंदा 2 नंबरी पिया करता है, हर बंदा बेईमानी पिया करता है। इधर सामने बहन वाला उदी अपनी बेईमानी है, ऊपर बहन वाला उदी अपनी बेईमानी है। जदों तुसी अंदरों नबी दे गुलाम बन जाओगे, सामने वाला भी 1 नंबर होवेगा, इधर वाला भी 1 नंबर होवेगा। इस वास्ते सानू तरबियत करनी पवेगी। इस कौम नू मोबाइल फोना दी लोड़ नहीं, तरबियत दी लोड़ है। इस कौम नू उमरे दे टिकट दी इतनी लोड़ नहीं जितनी तरबियत दी लोड़ है। इस कौम दी तरबियत करो। हर घर विचों निकलन वाली बच्ची बाजारे हुसन दी औरत न लगे, फातिमा दी कनीज लगनी चाहिए है। हर घर विचों पैदा होने वाला बच्चा मुस्तफा दा गुलाम नजर आना चाहिए। तो असी नसीहत सुनना ही नहीं चाहते और मशाइख दा तो पहले ही काम यह होंदा है नसीहत कर दे। उन्हां दा पहला ही काम यह होंदा है कि रब रसूल दे नाल उन्हां दा राबता बहाल कर दिता जाए। आस्ताना आलिया टोडा शरीफ दा एजाज है कि आने वालियां दी तरबियत करते हैं। यही वजह है कि आस्ताने नू आस्ताना नहीं रहन दिता, ट्रस्ट बना दिता ताकि साडा कोई लगदा भी फायदा ना उठा सके, फायदा हुजूर दी उम्मत उठाए। इत्थे आने वालियां दी तरबियत की जाए, आने वालियां दा राबता मकीने गुंबदे खजरा दे नाल। अज कितने आस्ताने ने जिथे भाई भाई दा दुश्मन है, एक एक मुर्गे पिछे एक दूजे दे गिरेबान पकड़ते ने। मगर एक ऐसा आस्ताना है किसी नू अगे आके गद्दी ते बहन दी जरूरत नहीं। जो भी है वो दीन दा खादम बन के खिदमत पिया करता है, जो भी है वो मुस्तफा करीम दा दीन पिया फैलांदा है। और फिर पीर मुहम्मद अहमद तेरी अजमत नू सलाम, फिर तू इत्थे एतिकाफ दा इंतजाम कीता, फिर तू लोगां नू बुलाया और किया लोगो आओ, और रब देना चाहता है, तुसी लेना क्यों नहीं चाहते? वो रब अता करना चाहता है, तुसी झोली फैलांदे क्यों नहीं? वो माफ करना चाहता है, तुसी माफी मंगदे क्यों नहीं? देखो हजरात गिरामी, मेरे आका दी हदीसे पाके हुजूर फरमाते ने, हर रोज रात नू जदों तहज्जुद दा वक्त होंदा है, आसमाने दुनिया ते
اللہ اپنی شان دے مطابق نزول اجلال فرماندا ہے. پھر ایک منادی کرن والا ندا کردا ہے کوئی توبہ کرن والا اودی توبہ قبول کر لیتی جائے؟ ہے کوئی رزق منگن والا انہوں رزق دے دیتا جائے؟ لیکن اسی نا مسلے تو آباد ہی نہیں کر رہے، اسی تو رب اگے فریاد ہی نہیں کر رہے. اج ساڈی قوم دی کی حالت ہے؟ آل سنت دے گھر نے اور اتے علم لگا. کیوں؟ او جی منت منی سی. کتنے لوگ نے کہ جنہاں دے بچے ہیں سنی لٹاں رکھیاں نے جی منت منی سی. کتنے لوگ نے جو ونگا پا کے پھر دے نے کیوں؟ جناب منت منی سی. ایسی منت دا تینوں کنے دسیا سی؟ منت وہی ہے جو شریعت دی حدود وچ ہوے. اچھا بھائی منت منو گے تو اس تے کوئی نہ کوئی خرچہ تو ہوئے گا نہیں. یہ جو لفظ ہے نا منت، لفظ منت میم نون تے میم تے زبر، اگر تھوڑی جی ہمت کر کے زبر اتار کے تھلے زیر کر دے تو منت بن جاتا ہے. تھوڑی جی ہمت کر، یہ منت دی زبر ہٹا، انہوں میم تھلے لا، یہ منت بن جائے گا. تو منتاں پیچھے لگے ہیں، کدی مسلے تے منت بھی کر. تو منتاں پیچھے لگے ہیں، کدی مسلے تے منت بھی کر. کسی درویش نے کیا سی لکھا منتاں منیاں پر لا حاصل، ایک منت کیتی من یار گیا. لکھا منتا منیاں پر لا حاصل، ایک منت کیتی من یار گیا. ایک مسئلہ زیر زبردستی جڑا سمجھ گیا لنگ پار گیا. وہ جنہیں سمجھیا سی اس محمد احمد نے ہر گھر مسلے بچوا دیتے. اس نے اعتکاف دا شہر آباد کیتا اور کیا آؤ لوگو تسی بھی رب دی منت کرو، میں بھی رب دی منت کردا ہاں. جدوں میرے ہاتھ اٹھن گے اللہ تہاڈا بھی کم کر دے گا. لیکن اسی منت نہیں کرنا چاہتے، اسی منتاں پیچھے لگے ہیں. میں منت دا رد نہیں کر رہا، منت مننا جائز ہے مگر شریعت دی حد وچ رہ کے. اسی شریعت دیاں حداں پھالانگ رہے ہیں. اور گوڑلے دا سید شاہ نصیر فرماندے نے ٹکر نہ لے تو دین محمد سے ہوش کر، دوزخ میں چونکتی ہے یہ ٹھوکر لگی ہوئی. تو کیا اسی کدی منت کی تھی؟ اسی رب دے بنے ہی نہیں یار. اللہ تعالیٰ فرماندا ہے یا ایھا الانسان ما غرک بربک الکریم. اے انسان کس چیز نے تینوں کریم رب کولو دور کر دیتا؟ تو بڑے دور ہو گئے ہیں یار. ایک باری نا اپنے رب نو منت کر کے منا. اچھا پتہ جی جو بات عرض کرنا چاہنا ہے، ہر روز راتی آواز آتی ہے لیکن کتنے اٹھ دینے؟ میں دعوت فکر دینا ہے ہر بندہ اپنے گھر دا تصور کرے با میرے گھر وچ کتنے بندے تہجد پڑھ دینے. شاید ہی ہن کوئی گھر ہوئے جدے وچ کوئی جوان تہجد واسطے اٹھدا ہوئے. اللہ دینا چاہتا ہے، اسی لینے نہیں چاہتے. لیکن اس دی کرم نوازی دیکھو، جدوں ادھی رات نہ لوگ آئے، صرف چند لوگ آئے جنہ دے برتن اگے ہی بھرے ہوئے سن، تو میرے رب نے فرمایا محبوب اپنے غلاماں نو کہہ دے میں نصف شعبان دی رات بارات والی بنا دیتی، میں مغرب ویلے ہی آ کے دکانہ کھول دوں. مغرب تو فجر تک پوری رات دکان کھلے گی. اگر ادھی راتی نہیں آ سکتے ہونی آ جاؤ. ایک قوم پھر بھی پٹاخیاں تے لگ گئی، ایک قوم پھر بھی شرنائیاں تے لگ گئی، ایک قوم پھر بھی آتش بازی تے لگ گئی، مگر وہ رب پھر بھی بخشنا چاہتا ہے. محبوب یہ ادھی راتی نہ منگن آئے، ادھی راتی مینوں راضی کرن نہ آئے، میں مغرب تو فجر تک انہاں نوں وقت دے دیتا، یہ پھر بھی نہ آئے، پر میری رحمت تو انہاں نوں معاف کرنا چاہتی ہے. انہاں نوں دس دے میں رمضان دا پورا مہینہ ہی دکانہ کھول رہا ہوں.
ادھر رمضان دا چند نظر آئے گا، ادھر شوال دے چند تک پورا مہینہ، اور تانوں دوپہر دے وقت مل جائے تو آ جاؤ، میں ادو بھی سن لواں گا۔ فجر دے وقت اٹھو، ظہر دے وقت اٹھو، ادھی راتی جس وقت تینوں وقت ملے آ جا بندے، میں معاف کرنا چاہنا ہے۔ اسلام نگر والو میں دعوت فکر دینا ہے، خدا نہ کرے کدرے باپ ناراض ہو جائے یا ماں ناراض ہو جائے، وہ دوسرے بھائی دے گھر چلے جان، پھر جانا پیندا ہے، پھر منتاں کرنیاں پیندیاں نے، پھر پیر پکڑنے پیندے نے۔ بھائی ناراض ہو جاوے تو بڑے پاپڑ پیلنے پیندے نے، بہناں نوں منانا ہووے تو پیر پکڑ کے منتاں کرنیاں پیندیاں نے۔ کئی واری پنڈ دا چودھری لے جانا پیندا ہے بھرا نوں راضی کرن واسطے، کئی واری پیر صاحب دی منت کیتی جاندی ہے، چلو میرے نال سفارش کر دینا، دنیا دے جتنے رشتے نے ناراض ہو جان تو منتاں کرنیاں پیندیاں نے، جا کے منانا پیندا ہے۔ ایک رب ہے فرماندا ہے بندے آن دی بھی لوڑ نہیں، مصلا اپنے گھر بچھا لیا میں پھر بھی معاف کر دیاں گا، اپنے گھر وچ ہی معافی منگ لے، مگر اسی او بھی منگن واسطے تیار نہیں۔ یہی بات آستانہ علیہ ڈوڈا شریف تو سکھائی جاندی ہے، آؤ پورا مہینہ نہیں تو آخری 10 دن ہی آ جاؤ تھے، آؤ کرم دیاں راتاں وچ اپنے رب نو راضی کردے ہاں، آؤ اسی سارے مل کے کہنے ہاں کھلے بوہے ویخ کے تیرے دوارے آ گئے، کھلے بوہے ویخ کے تیرے دوارے آ گئے، سن دکھیاں دیا مہرماں درداں دے مارے آ گئے۔ تو جدوں تہاڈا رابطہ ہو جائے گا، جدوں اپنے پیر دی من لو گے، حضور غوث اعظم شیخ عبد القادر جیلانی الحسنی والحسینی جنہاں دے فیضان دا چشمہ ٹوڈا شریف دے آستانے تے لگا ہویا ہے، وہ فرماندے نے لوگو جیڑے مسئلے دولت دے زور تے حل نہ ہون تے جیڑے مسئلے بادشاہاں تے وزیراں دی مدد نال بھی حل نہ ہون، وہ تہجد دے مصلے تے حل ہو جاندے نے۔ او رب دی منت کر کے انہاں مسئلیاں نو حل کر دیتا جاندا ہے۔ تو اللہ کریم فرماندا ہے فآمنوا باللہ ورسولہ والنور الذی انزلنا، اے لوگو اللہ تے بھی ایمان لے آؤ، رسول تے بھی ایمان لے آؤ، اور قرآن تے بھی ایمان لے کے آؤ۔ اج کچھ لوگاں نو موبائل فون ملن گے، مگر میں ہاتھ جوڑ کے نا ایک بات عرض کرنا چاہنا ہے، جنہیں اس قرآن اندازی چو موبائل لے کے تے پھر گیماں کھیڑیاں نا، وہ بڑا ظالم ہوئے گا۔ جنہیں اس قرآن اندازی چو رب دے گھر وچ مصطفیٰ دا میلاد ہے اور پیران دا عرس ہے، اور اسی عرس وچوں تحفہ ملے ہے تے اس وچ بھی گیماں کھیڑیاں جا رہی ہیں۔ میں کہنا ہے اس مرید تے پیر کدی بھی راضی نہیں ہوئے گا جیڑا عرس وچوں لے ہوئے موبائل وچ کسی کنجری دی فوٹو رکھے گا۔ یعنی چیز مل رہی ہے لیکن اس دا حق بھی تے ادا کرنا ہے نا۔ ہن ادھر قرآن پاک نے، ادھر موبائل نے، ہن سوال یہ ہے کہ موبائل جدہ نکلے وہ بالا خوش ہوئے گا یا جنہوں قرآن ملے ہے وہ بالا خوش ہوئے گا؟ یہ بات بڑی سوچن والی ہے۔ اگر انعام قرآن دا نکل آیا اور بندے سوچیا نہیں جی میرا تے کدی موبائل نکلدا تے مزہ ہوندا تے اودے تے ایمان نوں ہی خطرہ پہ جائے گا۔ سلطان محمود غزنوی، غزنی دا بادشاہ، ہر روز راتی درود پڑھن والا، اور تفسیر روح البیان دے اندر آندا ایک غریب آدمی سلطان محمود غزنوی کو لایا اور آ کے کہنے لگا سلطان میں بڑا غریب ہاں، بیٹیاں دی شادی کرنی ہے، ویسے میں تیرے کول اس طرح نہ آندا، میری مجبوری یہ بن گئی ہے، مینوں حضور نے حکم فرمایا، مینوں حضور نے فرمایا کہ سلطان محمود نو جا کے کہہ کہ وہ تینوں 1000 درم دے وے۔ سلطان محمود نے کیا اس طرح آ کے اگر مینوں لوگ کہن لگ پے بسانو حضور نے فرمایا
تو پھر تے خزانے خالی ہو جان گے. مینوں کوئی پتہ تے چلے نا, کوئی ایسی دلیل دے, کوئی ایسی بات دس کہ میں واقعی من جاواں کہ تینوں حضور نے فرمایا ہے. تو اس نے کیا, میں خواب وچ حضور دی بارگاہ وچ عرض کیتی ہے کہ یا رسول اللہ انہیں کو نہیں مننا. وہ آکھے گا مینوں کس طرح یقین آوے؟ تو حضور نے وہ مسئلہ بھی حل کیتا ہے. حضور فرماندے نے سلطان محمود غزنوی نو کمی کہ آقا فرماندے نے تو روز میرے تے 60,000 دفعہ درود پڑھنا ہے. 60,000 دفعہ روز میرے تے درود پڑھنا ہے. محمود غزنوی دی اکھاں نم ہو گئیاں, کہن لگا ایک گل میرے علاوہ اور کوئی انسان نہیں جاندا, یا مدینے دا سلطان جاندا ہے یا میرا رحمان جاندا ہے, کسے نو نہیں پتا کہ میں 60,000 واری روز درود پڑھنا ہے. کہندا 2 تھیلیاں لے کے آؤ 1000 درہم دیاں, ایک تھیلی دتی اے حضور دے حکم تے پیا دینا ہے, تے دوجی تھیلی اس وجہ تو دے رہے ہیں تو مینوں خوشخبری سنائی ہے, میں ایتھے پڑھنا ہے, مدینے والا جاندا کون کتنا پیا پڑھدا. او دعاواں دیندا چلا گیا. وزراء کھڑے ہو گئے, بادشاہ تو ساڈے نال ایتھے بہنا ہے, تو سارا دن تخت تے ہونا ہے, تو لوگاں دیاں فریاداں سننا ہے, کدی تو جانا ہے میدان جنگ دے اندر, کدی تو او کہندے نے کہ او دی ادھی عمر تے گھوڑے دی پشت لگ گئی سی, اتنا سفر کیتا, اتنیاں جنگاں کیتیاں, تو بادشاہ تو ساڈے نال گپاں بھی ماردا ہے, تو شکار تے بھی جانا ہے, 60,000 دفعہ ممکن ہی نہیں کہ بندہ روز درود پڑھے, تو کس طرح پڑھنا ہے؟ انہیں آکھیا گل لے وے, میں 60,000 دفعہ گن کے نہیں پڑھدا, 1 2 3 60,000 دفعہ. میں نے ایک درود پاک دے متعلق پڑھے ہے کہ وہ بندہ ایک واری پڑھے نا تے انہوں 10,000 درود پڑھن دا ثواب ملدا ہے. وہ بندہ ایک واری پڑھے انہوں 10,000 مرتبہ درود پڑھن دا ثواب ملدا ہے. میں 3 واری صبح پڑھنا ہے تے 3 واری شامی پڑھنا ہے. میں 3 واری صبح پڑھنا ہے, 3 واری شامی پڑھنا ہے, اور مینوں یقین سی مینوں 30,000 دا سویرے ثواب ملدا ہے تے 30,000 دا شامی ثواب ملدا ہے. لیکن دل وچ ذہن وچ ایک ایسی بات پتہ نہیں ہے بات سچی ہے کہ نہیں, مگر میں پڑھدا ساں. اج اس نے مینوں دسیا حضور فرماندے نے سچی ہے, ساڈا ذکر آوے تے رب انجی انعام دتا کردا ہے. تو خیر اج ساڈا وہ تعلق حضور نال رہی نہیں, لیکن مشائخ دا سب تو پہلا جو مشن ہوندا سی وہ یہ سی کہ ساڈا مرید رب دا بن جائے, پھر مصطفیٰ کریم دا بن جائے. حضور دے نال تعلق. ہن آستانہ عالیہ ٹوڈا شریف دا بندہ ہوئے تے درود نہ پڑھے, یہ ہو ہی نہیں سکتا. موری شریف دا کوئی مرید درود نہ پڑھے, یہ ہو ہی نہیں سکتا. سیال شریف دا کوئی مرید درود نہ پڑھے, ہو ہی نہیں سکتا. کیوں؟ اس واسطے کہ دسیا جاندا ہے ساریاں بہاراں تے ہے نہیں مصطفیٰ دے صدقے, ساریاں عزتاں تو ہے نہیں نبی دے صدقے, اور پھر ساڈے نبی ہے نہیں نبیاں دے سلطان. اگر بندہ صرف اتنا سوچے نا, موسیٰ علیہ السلام عرض کردے نے ربا نبوت لے لے مینوں اپنے محمد دا امتی بنا دے, تے پھر فخر ہوندا ہے کہ اسی اس نبی دے امتی ہاں جدا امتی بڑھن واسطے نبیاں نے دعاواں کیتیاں. یہی وجہ ایک عاشق کہندا ہے سارے نبیوں کے عہدے بڑے ہیں, میرے آقا کا منصب جدا ہے. سارے نبیوں کے عہدے بڑے ہیں, میرے آقا کا منصب جدا ہے. وہ امام صفِ انبیاء ہے, ان کا رتبہ بڑوں سے بڑا ہے. وہ امام صفِ انبیاء ہے, ان کا رتبہ بڑوں سے بڑا ہے. کوئی لفظوں سے کیسے بتا دے, ان کے رتبے کی حد ہے تو کیا ہے. ہم نے اپنے بڑوں سے سنا ہے, صرف اللہ
اللہ ان سے بڑا ہے. لیکن اے بات ادو پتا چلتی ہے جدو سامنے احمد شاہ جیسا محمد احمد جیسا ولی بیٹھا ہوئے, جدو مہر علی شاہ جیسا ولی بیٹھا ہوئے, جدو فرید جیسا بندہ بیٹھا ہوئے, جدو حضور دا عاشق بیٹھا ہوئے, او منبر تے محمد آمد بن کے کھلوے پھر بھی گل سمجھا جاندا ہے, اور ویل چیئر تے بیٹھ کے دسے تو پھر بھی گل سمجھا جاندا ہے. کوئی دسن والا ہونا چاہیے کہ تیرا رابطہ مصطفیٰ نال کیسا ہونا چاہیے. پھر قرآن نال ہن دیکھو بھائی, جس پیر دے عرس وچ تانوں قرآن دیتے جا رہے ہیں, کیا اس بات دی دلیل نہیں کہ وہی پیر تہاڈا رابطہ قرآن نال دیکھنا چاہتا ہے؟ وہی پیر چاہتا ہے کہ تسی مصطفیٰ دے قرآن نال وابستہ ہو جاؤ. لیکن میں پھر دعوت فکر دیاں گا, اتنے کتنے لوگ بیٹھے نے جنہاں نو یاد ہے اساں آخری واری قرآن کھولیا کدوں سی. ساڈے ملک دے اندر نا دکان تے جاؤ تے قرآن دا پوچھو تے وہ پہلا سوال کردے نے کیڑا لینا ہے, جہیز ایڈیشن یا پڑھن والا. جہیز ایڈیشن وہ بہت خوبصورت ہوندا ہے اور ساری زندگی انجی خوبصورت رہندا ہے. کیوں؟ انہوں کسے پھولے نہیں ہوندا. گھراں دے اندر جو قرآن پہ نے نا, جا کے دیکھو. ایک علامہ صاحب فرماندے نے میں کچھ عرصہ واسطے روس دے اندر ایک مسجد دی امامت واسطے گیا. کہندے نہیں اتھے انہوں نے میری آواز پسند آئی تو کہن لگے کہ تسی واپس جا رہے ہو لیکن نہ تسی حافظ بھی ہو تو رمضان وچ قرآن سانو آ کے سنایا کرو, تراویحاں ایتھے پڑھایا کرو. کہندے نے میں اگلا سال رمضان دا آیا, میں چلا گیا. اس مسجد دے ارد گرد جتنے اتھے کچھ پاکستانی مسلمان سن, کچھ اتھوں دے رہن والے مسلمان سن, سب نے ذمہ داری لے لئی کہ ایک دن انہاں دی افطاری میں کراں گا, دوجے دن تسی کرو گے. ہر گھر دے اندر میں مہمان بن کے جاندا سا. کہندے نے ایک پاکستانی فیملی اتھے آباد سی تو ایک دن انہاں دے گھر میری دعوت سی. ٹیبل تے انہاں نے کچھ پیسے رکھے سن, کھانا وغیرہ ہو گیا, وہ برتن اندر رکھ گئے تو ہوا دا ایک چونکا آیا اور پیسے ٹیبل تو اڑ کے نیچے گر گئے. کہندے نے میں نے اٹھ کے پیسے اٹھائے, ارد گرد دیکھیا کوئی چیز نظر نہ آئی تو الماری دے اوپر قرآن پاک پیا سی. میں نے قرآن پاک کھول کے پیسے وہ دے اندر رکھ دیتے. تھوڑی دیر بعد وہ آئے, باتاں ہون لگ پئیاں, مینوں یاد ہی نہ رہا کہ میں دس دیاں کہ پیسے پے سن اور میں نے اٹھا کے قرآن وچ رکھ دیتے ہیں. کیونکہ ایک دن ہی انہاں دے گھر میری دعوت سی, مختلف گھراں دے اندر رمضان دے اندر قرآن پاک دی تراوی دے اندر جدوں ختم ہویا تو میں واپس اپنے ملک آ گیا. اگلے سال پھر میں اتھے چلا گیا. ایک دن اسے گھر میری دعوت سی تو اس گھر دی جو خاتون سی وہ رویہ بدلیا ہویا سی. اج نہ وہ اس طرح میرے نال بات نہیں سی کر رہی ادب نال جی میں پہلے کر دی سی. اس دے خامد نے مینوں کیا کہ علامہ صاحب تسی محسوس کیتا ہوئے گا میری بیوی دا رویہ بدلیا ہے. اصل وجہ یہ ہے کہ سچ پوچھو تو تہاڈی دعوت کرن واسطے بھی تیار نہیں سی. میں پوچھیا وجہ؟ کہنے لگی تسی پچھلے سال آئے سو ٹیبل تے کچھ پیسے پے سن لیکن تہاڈے جان تو بعد پیسے نہیں سن تو پیسے تسی چک کے لے گئے سو. اسی تہاڈی اتنی عزت کردے سن لیکن تسی پیسے چک کے لے گئے. کہندے نے کہ اتنی بات سنی تو میری نظر الماری تے پئی, قرآن اتھے ہی پیا سی. میں رون لگ پیا. وہ کہندا ہے علامہ صاحب اگر تانوں ضرورت سن تو مینوں کہندے میں انہاں نالوں زیادہ دے دیندا, ہن رون دا کی فائدہ کہ تسی چک کے لے گئے. میں کہیا میں اس وجہ تو نہیں رو رہا کہ میں چک کے لے گئے اساں تے تانوں پتہ چل گیا ہے. کہندا پھر کیوں؟ میں کہیا میں تو چکے ہی نہیں سن. ہوا دا چونکا آیا سی اور پیسے نیچے گرے سن. او ظالم میں اس وجہ تو رو رہے ہیں کہ پورا سال گزر گیا ہے تسا الماری تے پہ قرآن نو ہاتھ بھی نہیں لگایا. پورا سال گزر گیا ہے الماری تے پہ قرآن نو ہاتھ بھی نہیں لگایا. میں پیسے قرآن دے اندر رکھ دیتے سن, ایک دن بھی قرآن کھول دے تو تانوں پیسے مل جاندے. جس قوم دی یہ حالت ہو گئی. میں سن رہا سا کہ پردے وچ نہ خواتین بھی سن رہی ہیں.
اور خواتین واسطے سب تو بڑا پیغام یہی ہے، بچہ جو تہاڈی گود وچ ہے نا، اس نو میرے مصطفیٰ دے قرآن نال وابستہ کر دیو۔ جس عمر دے اندر پیر محمد آمد تصوف دیاں تجلیاں بکھیر کے قبر وچ چلے گئے نے نا، اس عمر وچ نا ساڈے ہاں لوگاں دے اجے عیش ہی ختم نہیں ہوندی۔ آخر ایک کمال کیویں ملیا سی؟ اللہ نے پسند تو کیتا سی، پر محمد شفیع قادری دی تہجد دے وقت منگیاں دعاواں دا ثمر سی، اور انہاں دی تربیت دا ثمر سی۔ میرے بھائیو، ہر کسی بھی نیک بندے، ہر بھی کسی کامیاب انسان دی تسی کھوج لگا کے دیکھو، ادھر باپ دی تربیت شامل ہوئے گی، ادھر ماں دیاں لوریاں شامل ہون گیاں۔ تو جدوں یہ دو چیزاں مل جان تو پھر بیٹا مائیکل جیکسن دی کاپی نہیں کردا، بیٹا محمد دے غلاماں دی کاپی کردا ہے۔ اتنی تھوڑی عمر دے اندر صدیاں تے محیط کم کر کے چلے گئے نے محمد آمد، کہ جنہاں نے ایسا ٹرسٹ بنایا، پھر مرید در مرید انہاں دے دلاں وچ قرآن دی بھی محبت ڈالی، حضور دا بھی پیار ڈالیا، اور شہر اعتکاف اس طرح میں پچھلے سال جدوں حاضر ہویا سا 27ویں شب نو، تو میں مسجد دا ایک منظر دیکھ کے حیران ہو گیا، اور جدوں سارے مل کے تے پیر دا واسطہ دے کے رب کولو منگدے ہون گے، رب کتنی جلدی کرم کر دیندا ہوگا۔ اللہ کریم مشائخ ٹوڈا شریف دا فیضان صبح قیامت تک جاری و ساری رکھے۔ میں اجازت چاہواں گا، آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔